تسلیما مل کے پڑھیے الصلاۃ والسلام علیکہ یا الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا شفیع المذنبین وعلی آلک وصحابک یا جد الحسن والحسین سارا جگ رب نے بنایا تیرے واسطے سارا جگ رب نے بنایا سارے سرکار دے غلام بیٹھی ہو ذرا مل کے پڑھ دو سارا جگ رب نے بنایا تیرے واسطے اور اچھی آواز نال سارا جگ رب نے بنایا واسطے ایک ایک شے نو سجایا تیرے واسطے ایک ایک شے نو سجایا سارا جگ رب نے بنایا تیرے واسطے ایک ایک شے نو سجایا اگ چوں بچایا سونے رب نے خلیل نو اگ چوں بچایا سونے رب نے خلیل نو اگ چوں بچایا سونے رب نے خلیل نو بیڑا نوح والا بھی ترایا تیرے واسطے بیڑا نوح والا بھی ترایا تیرے واسطے بیڑا نوح والا بھی ترایا تیرے واسطے سارا جگ رب نے بنایا تیرے واسطے سارا جگ رب نے بنایا تیرے واسطے ایک ایک شے نو سجایا حمد و صلاۃ بعد عالی قدر واجب الاحترام معزز علماء کرام نعت خوان شیری لسان خطیب اہل سنت فاضل نوجوان حضرت علامہ مولانا قاری محمد زبیر صاحب دامت برکاتہم العالیہ اور لائق وقار و تقریب نازش اہل سنت حضرت علامہ مولانا قاری محمد سرور نقشبندی صاحب دامت برکاتہم العالیہ اور عاشق مدینہ عزت مآب محترم جناب محمد ممتاز حسین صاحب عزت مآب محمد عباس صاحب اور عاشق مدینہ عزت مآب اور تمام شخصیات جنہاں نے اس خوبصورت پروگرام نو مینج کیتا اپنے حساب نال پروگرام دی خوبصورت سجاوٹ کیتی دعائے اللہ کریم پروگرام سجان والے اور پروگرام آن والے سب نو بار بار مکہ مدینہ شریف دی حاضری نصیب فرمائے احباب جی وقار وقت بھی مختصر ہے اور عصر دی نماز بھی انشاءاللہ با جماعت ادا کرنی کیونکہ محفل کرانا مستحب ہے اور نماز پڑھنا فرض ہے کسی بھی صورت کے اندر مستحب فرض تو اعلیٰ نہیں ہو سکتا فرض تو برتری دا حامل نہیں ہو سکتا اس واسطے نماز ضروری ہے اور انشاءاللہ میں کوشش کراں گا کہ اس مختصر وقت کے اندر ایسی پرمغز گفتگو کی جائے تاکہ میرے آندہ بھی حق ادا ہوئے
اور تواڈے بیٹھن دا بھی حق ادا ہو جائے۔ جو میں گفتگو کرنی وہ ذرا اصلاحی گفتگو ہوئے گی، اصلاح معاشرہ دے حوالے نال، اور اج اسی اے غور کرنا ہے کہ اللہ کریم نے سانو کتنیاں نعمتاں دے نال نوازے ہیں، کیا اساں بھی وہ حق ادا کر رہے ہیں؟ اللہ کریم نے فرمایا وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا، کہ میریاں نعمتاں نو تساں گننا چاہو تے گن نہیں سکدے۔ ایک اکھ دی نعمت تساں اے دے فوائد گننا شروع کر دو تے تہاڈی سوچ ختم ہو جائے۔ کان دی نعمت، ہتھاں تے پیراں دی نعمت، ہر ایک ذرہ تیرے وجود دا تینوں احساس دلا رہے ہے کہ تیرا مالک تیرے تے کتنے کرم فرمان والا ہے۔ میرے دوست اتھے اج جتنے بھی بیٹھے ہیں، کوئی امیر ہوئے یا غریب، ہر بندہ ارباں خرباں پتی بیٹھا ہے۔ کوئی بندہ سوچے گا کہ قاری صاحب سانو تے کوئی 500 واسطے دہاڑی تے رکھن واسطے تیار نہیں، تے تو سانو ارباں تے خرباں پتی بنا دیتا ہے۔ میں کہنا چاہنا سانو رب نے نعمتاں اتنیاں دیتیاں، تواڈے جو کوئی بندہ تیار نہیں ہوئے گا۔ اگر کوئی کسی نو آتھے کہ بھائی جان 10 لاکھ لے لے تے اپنی اکھاں کڈ کے منو دے دے، او کدی بھی نہیں یہ سودا کرے گا۔ کسی نو آکھو کہ 20 لاکھ لے لے تے اپنے کن اتار کے دے دے، کدی بھی سودا نہیں کرے گا۔ کسی نو آکھو 30 لاکھ لے لے تے اپنے ہاتھ اتار کے دے دے، کدی بھی سودا نہیں کرے گا۔ پھر کدی اے غور کیتے کہ رب نے سانو نعمتاں کتنیاں دے نال نوازے، ذرا سوچیا ہے اسی؟ کدی سوچو تے صحیح۔ آج اساں صرف شکوے کر سکتے ہیں۔ میرے دوست شکوے نہیں کرنے چاہیے، سانو اس رب دیاں نعمتاں دا شکریہ ادا کرنا چاہیے۔ ہن ذرا سا قرآن پڑھیے تے نالے ویکھیے کہ سانو رب نے کتنیاں نعمتاں عطا فرمائیاں۔ محبت نہ کہہ دو سبحان اللہ۔ خالق کائنات نے ارشاد فرمایا عالم نجعل الارض مہادا۔ اللہ کریم فرماندا ہے کیا اساں تواڈے واسطے زمین دا فرش نہیں بچھا چھوڑیا، لے کے تے آؤ کوئی جڑا تانوں ایہو جا فرش بچھا کے دے وے جیہو جا تواڈے اللہ نے بچھا چھوڑیا۔ والجبال اوتادا، اساں تواڈے واسطے پہاڑاں نو میخا بنا چھوڑے آئے۔ میرے سرکار مدینہ دے غلامو، جدوں اللہ کریم نے تیری اس زمین نو پیدا کی فرمایا، پانی دے اوتے کدی ادھر جاندی ہے کدی ادھر جاندی ہے، اینو ایک جگہ تے قرار کوئی نہیں، سکون کوئی نہیں، ٹھہر دی کوئی نہیں۔ اگر اللہ کریم پہاڑاں نو میخا نہ بنادا، رات نو تیرا گھر ایتھے ہونا سی، صبح دبئی پہنچیا ہونا سی، رات نو ایتھے ہونا سی، صبح امریکہ پہنچیا ہونا سی۔ اللہ کریم نے تیرے وجود نو تے تیرے مکان نو بقا واسطے اللہ کریم نے پہاڑاں نو میخا بنا چھوڑے آئے تاکہ تیرے وجود نو تیرے مکان نو بقا مل جائے۔ اگے مالک فرماندا ہے وَخَلَقْنَاكُمْ أَزْوَاجًا، اساں تانوں جوڑا جوڑا بنایا تاکہ میاں بیوی دے ملاپ دے نال اختلاف دے نال نسل انسانیت بڑھتی رہے۔ میرے دوست تساں روزانہ دیکھ دیو کتنے لوگ مارے جاندے نے، کتنے قتل ہو جاندے نے، کتنے ظالم مارے جاندے، کتنے مظلوم مارے جاندے۔ اس طرح سے نسل انسانیت کدوں دی ختم ہو جانی سی۔ اللہ کریم نے تیری اس نسل نو باقی رکھن واسطے میرے دوست میاں بیوی دے ملاپ دے نال باقی رکھن دا ارادہ فرمایا۔ اگے مالک فرماندا ہے وَجَعَلْنَا نَوْمَكُمْ سُبَاتًا، اساں تواڈے واسطے نیند نو آرام دا ذریعہ بنا چھوڑے آئے۔ کیسا آرام دا ذریعہ؟ سارا دن جدوں ہل چلا کے شام نو جدوں جا کے بستر تے لیٹدا ہے میرے دوست، سارے دن دی تھکاوٹ دور ہو جاندی ہے، سارا دن محنت مزدوری کردا ہے، شام نو جدوں جا کے بستر تے لیٹدا ہے سارے دن دی میرے دوست بدن دی تھکاوٹ دور ہو جاندی ہے۔ کدی اینا سوچیا ہی سوم تو پہلے، کدی میرے دوست تینوں قدرت دی آواز آئی ہوئے، کدی اس مالک نے تینوں جھنجھوڑ کے فرمایا ہوئے او
اور ذرا سون تو پہلے مینوں حساب تے دے کہ اج 5 وقت دی نماز بھی پڑھی ہے کہ نہیں پڑھی, کہ اج سارے دن دے اندر قرآن دی تلاوت بھی کیتی ہے کہ نہیں کیتی, کہ اج سارے دن اندر ماں پیو دی عزت بھی کیتی ہے کہ نہیں کیتی. اللہ کریم نے کدی نہیں پوچھیا, اس واسطے کہ جڑا رب نعمت عطا فرماندا ہے وہی رب سانو نیند عطا فرماندا ہے. لیکن رب نے نہیں پوچھیا اے دے اندر تیرے تے میرے منہ سونے کوئی نہیں, اے دے اندر تیری تے میری ذات دا کمال نہیں ہے, اے تے مدینے والے دی بات دا کمال ہے جن نے رو رو کے دعاواں منگیاں سن. اے میرے مالک و مولا میری امت توبہ دے دروازے بند نہ کری, اے دے سکرات تو پہلے پہلے دے واسطے توبہ دے دروازے کھول کے رکھی. اس واسطے شاید سردار کہہ گیا سی کہ مہربان سلطانہ تیزی شانہ بڑے کرم کمائے نی بھلا ہووی ککھا ویچی رل دے سن بخت میرے شور زمین چے مہربانا بوٹے کرما دے لائے نی بھلا ہووی پتہ سارا سردار نو کیتے آندا دے اے باتے پائے نی بھلا ہوئی. میرے سرکار مدینہ دے غلاموں رب نے نہیں پوچھیا دے اندر تیری تے میری ذات دا کمال نہیں ہے, اے تے میرے نبی دی دعا دا کمال ہے. اگے مالک فرماندا ہے وَجَعَلْنَا اللَّيْلَ لِبَاسًا, اللہ کریم نے میرے دوست ساڈے واسطے رات نو لباس بنا چھوڑیا. وَجَعَلْنَا النَّهَارَ مَعَاشًا, اساں تواڈے واسطے دن نو روزی دا ذریعہ بنا چھوڑیا. وَبَنَيْنَا فوقکم سبعا شدادا, اسا تواڈے اوتے 7 مضبوط چھتاں بنائیاں, 7 آسمان بنائے. کسے آسمان دے اندر تینوں جوڑ نظر نہیں آندا پیا, کسے آسمان دے اندر تینوں سوراخ نظر نہیں آندا پیا, کسے آسمان دے اندر تینوں پیبند نظر نہیں آندا پیا. او لے کے تیا کوئی جڑا ہے ہو جیا تانوں ایہو جی چھت بنا کے دیوے جیہو جی تواڈے رب نے بنا چھوڑی. اگے مالک فرماندا ہے وَجَعَلْنَا سِرَاجًا وَهَّاجًا, اساں تواڈے واسطے چمکدا آیا سورج بنایا. اے دوست سورج لکھاں ارباں سالاں تو سانو روشنی دیندا پیا ہے. کدی کسے نے دی روشنی دا بل دتا ہوے, اے دی روشنی دا مل دتا ہوے, جنہاں نو اساں بل ادا کردے ہاں او وی سانو پوری بتی نہیں ادا کردے, او وی پوری بجلی ادا نہیں کردے. لیکن میرے دوست اے سورج دی روشنی بھی ملدی پئی ہے, چند دی روشنی بھی ملدی پئی ہے, سانو ستاریاں دی روشنی بھی ملدی پئی ہے, اے ٹھنڈیاں ہواواں بھی چلدیاں نے. کدی اساں پیسے دی میرے دوستو بل ادا نہیں کیتا, کدی اساں دا پیسہ نہیں دیتا. پھر ذرا غور تے کر رب نے سانو کتنیاں نعمتاں دے نال نوازے آئے. ہن ذرا اپنے اُتے بھی آ جا کے رب نے انسان نو بنایا کنجے. مالک نے فرمایا هو الذی یصورکم فی الارحام کیف یشاء. سبحان اللہ. وہی اللہ ہے جڑا تواڈیاں شکلاں بناندا ہے ماواں دے پیٹاں دے اندر کیویں جویں چاہندا ہے اوویں بنا دیندا ہے. کسے نو گورا بنائے, کالا بنائے, بڑا بنائے, چھوٹا بنائے, اچھا بنائے, برا بنائے, اے او دی مرضی دے اندر ہے. لیکن اج میرے دوستا اے پاکستان دی گل نہیں کردا پیا, اے مشرق تو مغرب, شمال تو جنوب دی گل کردا پیا. مرداں دے وچ بھی خامی پائی جاندی ہے, عورتاں دے وچ بھی خامی پائی جاندی ہے. اج
اگر کسی مرد دا قد ذرا چھوٹا ہوئے او شکوے کردہ ہے کاش رب مینوں تھوڑا جا بڑے قد والا بنا دیندا. میرے دوست کسی انسان دا رنگ کالا ہوئے او شکوے کردہ ہے کاش رب مینوں گول رنگ والا بنا دیندا تے میں بڑا اچھا لگنا سی. میرے دوست بیویاں نو رب نے جتنا بھی بیویاں نو روپ دیتا ہوئے جدوں تک دستخط اتے نہ کرنا ادو تک انہوں نے چین تے سکون نہیں آندا. میں دسنا چاہنا وا جدوں تینوں کوئی تانا مارے کہ تیرا قد چھوٹا ہے انہوں فخر دے نال آکھیا کر میں اپنی مرضی دے نال نہیں بنیا مینوں رب نے اپنی مرضی نال بنایا. کوئی آکھے تیرا رنگ کالا ہے انہوں آکھ میں اپنی مرضی دے نال نہیں بنیا میں اپنا انتخاب بن کے نہیں آیا میں اپنے اللہ دا انتخاب بن کے آیا وا. میرے دوستو میں دسنا چاہنا وا اج اسا کس گل دے شکوے کر دیاں او اسا ایتھے پکا ڈیرا لا کے تے نہیں بیٹھنا. میرے دوستو دنیا فانی ایک نہ ایک دن چھوڑ کے چلے آ جانا ہے. کوئی پنجابی والے دیوانے نے ترجمہ کیتا سی کہ ایتھے بندیا پرونا تو آیا پرانیاں نو جانا پیندا دیوانہ کہندا ہے کہ ایتھے بندے آ پرانائے تو آیا پرانیاں نو جانا پیندا ایتھے کسے نہیں پکا ڈیرا لایا ایتھے کسے نہیں پکا ڈیرا لایا پرانیاں نو جانا پیندا کلا آیا دنیا تے تر جانا کلیا اکھا میٹ کے تو تر جانا جھلیا تیرا کسنا بھی نہیں کدھرے سایا کرانیاں نو جانا پیندا. میرے سرکار مدینہ دے غلام اج کیڑی گل دے شکوے کر دے ہو. میرے دوست شکوے نہیں کرنے چاہیے ذرا اے تے سوچو رب نے سانو کتنیاں نعمتاں دے نال نوازے آئے. آؤ میرے دوست میں دسنا چاہنا وا حضور دے غلاماں دا طریقہ دساں. اج اساں تے شکوے کر دینے تھوڑی جی غربت آ جائے لیکن پہلا کیسا طریقہ سی حضور دے غلاماں دا. میرے نبی دا ایک غلام ہے جڑا نماز پڑھدا تے جلدی جلدی چلا جاندا. ایک دن میرے نبی نے بلا کے فرمایا تو نماز پڑھ کے جلدی کیوں چلا جانا ہے. عرض کردا ہے سونیا میرے کولو ایکو جوڑا ہے پاون واسطے میرے گھر دے اندر دوسرے کپڑے کوئی نہیں میری بیوی میرا انتظار کردی ہوے گی میں جلدی چلا جانا وا اے جوڑا اپنی بیوی نو اتار کے دیواں گا او نماز پڑھے گی میں چھپ کے بیٹھ جاواں گا اگلی نماز تو پہلے پہلے مینوں دوبارہ اتار کے دے دے گی میں پھر واپس آ جاواں گا. اس واسطے جلدی جانا کیتے میری بیوی دی نماز قضا نہ ہو جائے میری بیوی دی نماز نہ چھٹ جائے. میرے نبی نے فرمایا بیٹھ جا. حضور نے میرے دوست کپڑیاں دا جوڑا منگوا کے انہوں دیتا ہے. جدوں کپڑیاں دا جوڑا لے کے گھر آیا گھر آ کے جدوں بیوی نو دیتا ہے بیوی نے پوچھا ہے کتھوں آئے نے اے نہیں آکھیا کہ بلے بڑے سونے کپڑے لے کے آگے آئے. اج دیاں بیویاں دی طرح اے نہیں دیکھیا کہ حلال دے پیسے دا ہے یا حرام دے پیسے دا ہے. اس گل ول کدی ساڈی توجہ بھی نہیں گئی. سانو بس لہنگا چاہیے بھاویں 2 لاکھ والا مل جائے سانو میرے دوست شادیاں تے بس اچھا کپڑا چاہیے. اگر اچھا کپڑا نہ ملیا تے طلاق منگنی شروع کر دیتی. لیکن او حضور دی صحابیہ سی. میرے دوستو آخرکار جدوں میرے سرکار دے غلام نے قمیض دیتی ہے اس بیوی نے آکھیا ہے بی بی کہندی ہے میں نماز پڑھ لواں پھر تحقیق کراں گی کپڑیاں دا جوڑا کتھوں آیا. نماز پڑھی اس بی بی نے پوچھا ہاں کتھوں لے کے آیا ہے. عرض کرتا ہے اج حضور نے پوچھ لیا سی میں جلدی چلا جانا وا. اس ویلے سونے نے کپڑیاں دا جوڑا منگوا کے دیتا ہے. اس ویلے انہیں آکھا تینوں کلے نو ملے نہیں یا ساریاں نو ملے نہیں. اس ویلے میرے دوستو اس ویلے صحابی رسول نے آکھا کہ مینوں صرف کلے نو ملے نے. او بی بی کہندی ہے تینوں ملے نے باقیاں نو کیوں نہیں ملے. اس ویلے انہیں ساری کہانی دسی. اس ویلے
بی کہن دیئے مینوں طلاق دے دے میں تیرے نال زندگی نہیں گزارنا چاہتی اس ویلے انہیں آکھیا کی بجائے تو سردیاں دے وچ میرے نال دن گزارے تو غربت دے وچ میرے نال دن گزارے طلاقاں نہیں منگیاں اج کپڑیاں دا جوڑ آیا تو طلاق منگنی شروع کر دیتی ہے اس ویلے او بی کہن دیئے میں اس بندے دے نال کیویں زندگی گزار سکدی ہاں جیڑا میرے نبی دے سامنے جا کے میرے اللہ دے شکوے کردا ہے کہ رب نے سانو غریب کر چھوڑے آئے او خدا دے بندیا اسیے دے بندیا او ساڈا مولا ہے او دی مرضی بھاویں ایک جوڑا دے او دی مرضی بھاویں ایک بھی نہ دے بھوکا مار دے پیاسا مار دے ساڈا حق نہیں بندا کہ اساں او دے شکوے کریے کیونکہ اوکھے ویلے ہی تے پتہ لگدا ہے رب دے دشمن کیڑے اللہ دے پیارے کیڑے اس واسطے تے شاید وارث شاہ سرکار نے ترجمہ کیتا سی آپ فرماندے نے کاف کھاندیاں کلیاں رہن کھلیاں چونے دار حویلیاں بھیندیاں نے ویلے او کھڑے سو کھڑے لنگ جاندے گلاں یاد سجنے دیاں رہندیاں نے میرے سرکار مدینہ دے غلام اج اے میری آواز میری ماواں تے بہناں تے بیٹیاں تک جاندی پئی ہے میرے دوست اج انہاں نوں اے عرض کرنا چاہنا وا جیڑیاں اج میرا جسم تے میری مرضی دے نعرے مارن ماروی سرمت جیسیاں غلیظ ترین عورتاں مسلماناں دیاں بیٹیاں نوں دعوت زنا دی طرف لاون والیاں ہون میں دسنا چاہنا وا ساڈیاں بیٹیاں کدی ماروی سرمت جیسیاں نہیں ہو سکدیاں ساڈیاں بیٹیاں تے او ہون گیاں جڑیاں سیدہ فاطمہ زہرا دیاں خادمہ ہون گیاں میرے دوست ساڈیاں بیٹیاں نو اپنیاں بیٹیاں نو کیسا طریقہ سکھاؤ ایسا طریقہ سکھاؤ جیڑا حضور دے صحابہ والا سی میرے دوستو کہ ایک دفعہ میرے نبی دا ایک غلام ہے جن نے عشاء دی نماز پڑھی تے گھر دے اندر بیٹھا ہے وہ دی بیوی نے میرے دوست بیوی نے بھی نماز پڑھی نماز پڑھن تو بعد بیوی آئی ہے آ کے کہندی ہے سر تاج مند اے میرے سر دے تاج میرے لائے کوئی خدمت ہو بیٹے دسو اس ویلے میرے دوستو شوہر نے پانی منگے آئے جدو پانی دا پیالہ لے کے آئی ویکھیا تے شوہر نو نیند آ گئی ساری رات پانی دا پیالہ ہتھاں دے وچ پکڑ کے کھڑی رہی ہے جدو تہجد دے ویلے میرے دوستو صحابی رسول دی اکھ کھلی ہے اس ویلے دیکھیا تے کہندا ہے خدا دی بندی تو آرام کیوں نہیں کیتا خدا دی بندی تو سو جاندی اس ویلے اس بی بی نے آکھیا ہے مینوں سرکار دی حدیث یاد آ گئی سی میرے نبی نے فرمایا سی اگر خامند اپنی بیوی نو حکم دے وے اگر شوہر اپنی بیوی نو حکم دے وے اگر مرد اپنی بیوی نو حکم دے وے کہ ایک پہاڑ نو اٹھا کے دوسرے پہاڑ دے اوتے رکھ دے تے جدوں شوہر دا حکم آوے تے بیوی نو اٹھ کے ٹر پینا چاہیدا ہے حالانکہ بیوی یہ کم کرتے نہیں سکتی لیکن انہوں اپنے شوہر دی تابعداری کرنی چاہیدی ہے اے حدیث یاد آئی تے میں ساری رات ہتھاں وچ پانی دا پیالہ لے کے کھڑی رہیاں کتے میرے کولوں شوہر دی نافرمانی نہ ہو جائے جس ویلے شوہر نے تابعداری دیکھی فرما برداری دیکھی شوہر دا دل خوش ہو گیا کہندا ہے منگ کی منگ دیے اس ویلے اس بی بی نے آکھیا سوچ لے جو منگاں گی وہ دینا پوے گا انہیں آکھیا تو جو منگیں گی میں حاضر کر دیاں گا اس بی بی نے آکھیا مینوں طلاق دے دے مینوں طلاق دے دے جدوں طلاق دی گل کیتی تے پریشان ہو گیا اس تو تے اچھا سی تے کونوں سوال ہی نہ کردا آخرکار سوچ کے کہندا ہے چل پھر حضور دی بارگاہ چل دیاں جدوں جیویں سونا نبی فرمائے گا اوویں کر دیاں گا جدوں سواری تے سوار ہو کے میاں بیوی جاندے پے نے رستے دے اندر سواری نو میرے دوست ٹھٹا لگیا ہے اس ویلے میرے دوست خامند گریا او دی لت ٹٹ گئی اس ویلے اس بی بی نے میرے دوست چادر
دے پلو دے نال اس ویلے او دی لٹ پٹی بنی ہے نالے کہندی ہے فیصلہ ہو گیا ہے میں تیرے نال ہی زندگی گزاراں گی طلاق نہیں منگاں گی اگر فیصلہ ہو گیا ہے اگر ملنا ہے حضور نے تے چل نہیں تے واپس گھر چلیے اس ویلے انہیں آکھیا ہے مینوں تیری اس حکمت دی سمجھ نہیں آئی تیری اس گل دی سمجھ نہیں آئی پہلے میں بالکل ٹھیک سا ادو میرے کو طلاق منگدی سے اج میں معذور ہو گیا ہاں اج کہندی ہے کہ میں تیرے نال رہواں گی تیرے نال زندگی گزاراں گی اس ویلے اس بی بی نے آکھیا ہے میں طلاق اس واسطے منگی سی اس واسطے منگی سی کہ میں سنیا سی فرعون دی 900 سال عمر ہوئی ہے لیکن کدی او دے سر دے وچ درد بھی نہیں ہویا میں جدوں دی تیرے نکاح دے وچ آئیاں میں ادوں دی سوچدی سا کدی تینوں بخار بھی نہیں ہویا کدی رب نے تینوں کوئی تکلیف نہیں دیتی تے میں سنیا سی رب جدوں تکلیفاں دیندا ہے اپنے پیاریاں نو دیندا ہے دشمناں نو نہیں دیندا میں سمجھدی سا کہ تو رب دا دشمن نہ ہوئے اس واسطے میں معذور دے نال تے زندگی گزار سکدی ہاں لیکن میں رب دے دشمن دے نال زندگی نہیں گزار سکدی لیکن اج تے میرے دوستو ذرا غربت آئے تے طلاقاں میرے دوست اج ساڈے کئی گھر اجڑے پے نے طلاقاں دی وجہ تو میں دسنا چاہنا خدا را وارث شاہ سرکار نے بڑی پیاری گل کیتی سی آ فرماندے نے تیرویں صدی دا آواز کم ہو گئی اونچی والا سبحان اللہ تیرویں صدی دا دور لنگیا مک گئی دنیا تو میرے میاں دھیاں ماپیا تو موہ پر منگنے ہاں تیرا مرداں تو بریا ویر میاں تے بھندی رن دا پترے دلیر بنیا گلا کردہ پرے وچ پھیر میاں وارث شاہ اے دور ہے کدڑا دا نیویں پا کے لنگ دے شیر میاں نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری میرے سرکار دے غلام آج اپنی بیٹیاں نو سیدہ فاطمہ زہرا دی سیرت سکھاؤ آج اپنی بیٹیاں نو ٹی وی تے کیبل جیسی لعنت تو بچاؤ آج ساڈی بیٹی ٹی وی جو کچھ دیکھ دیئے وہ دی کوشش ہوندی ہے کہ میں اوپر جائے لباس پاواں میرے دوست ٹی وی چ بیٹھن والیاں دے پہلے سر تو دوپٹہ گیا پھر گلے وچ آیا ہن گلے تو نہیں اتر گیا ادھے بازوں والے لباس پا کے ساڈیاں بیٹیاں بازاراں دی زینت بنن مسلماناں دیاں بیٹیاں ادھے بازوں والے لباس پا کے شادیاں دے جاون تے نہ باپ نو حیا ہے نہ بائی نو حیا ہے کدی یہ سوچے ہیں کہ حضور نے فرمایا سی ایک عورت 4 بندیاں نو جہنم دے وچ لے کے جائے گی اے حضور دی حدیث ایک عورت 4 بندیاں نو جہنم دے وچ لے کے جائے گی حضور نے فرمایا جب ایک عورت نو جہنم دے وچ داخل کیتا جائے گا عرض کرے گی مولا مینوں کلی نو جہنم دے وچ بھیجیا جا رہا ہے ادھے اندر میرے باپ دا بھی جرم ہے میرے باپ نو بلایا جائے گا باپ آ جائے گا عرض کرے گی مولا یہ میرا باپ سی یہ حق بندا سی مینوں دین سکھاندا یہ حق بندا سی مینوں پردے دا حکم دیندا اگر یہ مینوں حضور دی شریعت پہ چلاندا تے اج میں جہنم دے وچ نہ جاندی لہذا اگر میں جا رہی ہوں تے میرے باپ نو بھی نال بھیجیا جائے اللہ کریم فرمائے گا تے باپ نو بھی جہنم دے وچ داخل کر دے عرض کرے گی مولا میرے بھائی نو بلایا جائے بھائی آ جائے گا عرض کرے گی مولا میں دی غیرت سا
یہ حق بنتا سی نا مینوں دین سکھاؤں، باقی تعلیماں تے مینوں پوریاں کروائیاں لیکن پردے دا حکم نہیں دیتا، سیدہ فاطمہ زہرا دی سیرت نہیں سکھائی۔ اج میں جہنم دے وچ جا رہی ہوں تے میرے بھائی نوں بھی نال بھیجیا جائے، اللہ کریم فرمائے گا تے بھائی نوں بھی جہنم وچ بھیج دیو۔ عرض کرے گی مولا میرے شوہر نوں بلایا جائے، شوہر آ جائے گا، عرض کرے گی مولا میں دی غیرت ساں، میں دے عقد دے وچ آئی، نکاح دے وچ آئی، باقی کم تے پورے کروائے لیکن کدی دین نہیں سکھایا۔ ایدے کولوں ایک طلاق دا ایسا لفظ سی کہ میرے کولوں جو کرانا چاہتا طلاق دا لفظ کہہ کے مینوں ڈراوا دے کے وہ کروا سکتا سی لیکن انہیں نہیں کروایا، لہذا اج شوہر نوں بھی جہنم دے وچ میرے نال بھیجیا جائے۔ اللہ کنی فرمائے گا شوہر بھیج دیو۔ عرض کرے کہ مولا میرے بیٹے نوں بلایا جائے، وہ بیٹا جنوں ویکھ کے ماں دی پیاس بھج جاندی، لیکن عرض کرے کہ مولا یہ میرے جگر دا ٹکڑا سی، میری اکھاں دی ٹھنڈک سی، باقی تے کم کرواندا سی لیکن انہیں کدی نہیں آکھیا اماں ادوں تک روٹی نہیں کھاواں گا جدوں تک تو نماز نہیں پڑھے گی، ادوں تک کھانا نہیں کھاواں گا جدوں تک تو قرآن دی تلاوت نہیں کرے گی، ادوں تک روٹی نہیں کھاواں گا جدوں تک تو اپنے سر تے پردہ نہیں کرے گی۔ یہ میرا پتر سی، اگر یہ کروانا چاہتا تے کروا سکتا سی لیکن انہیں نہیں کروایا، لہذا اج میں جہنم دے وچ تے جا رہی ہاں، مولا مینوں کلی نوں نہ بھیجیا جائے، انہاں چاراں نوں میرے نال جہنم دے وچ بھیجیا جائے۔ حضور فرمایا ایک عورت 4 بندیاں نوں جہنم دے نال لے کے چلی جائے، لیکن اج اگر ہم تربیت کران گے، اپنی بیٹیاں نوں دین سکھاواں گے، انہاں نوں پتہ ہوے گا کہ وَبِالْوَالِدَيْنِ احسانا، ماں باپ دی شان کی، جدو انہوں نے پڑھنا ہی نہیں قرآن تے بعد پھر عدالتاں دے وچ جا کے نکاح کر کے ماں پیو دی عزت دا جنازہ کر دی، جدو اسی دین سکھانا ہی نہیں بعد دے وچ پھر اسی روئیے کہ ساڈی اولاد ساڈا کہنا نہیں مندی، او دے اندر کلا اس بیٹی دا قصور نہیں ہے، وچ اس ماں پیو دا بھی قصور ہے جن نے اپنی اولاد نبی دا دین نہیں سکھایا۔ جدو ماں جا کے ٹی وی تے بیٹھے تے بیٹی کیویں تہجد گزار بن سکتی۔ میاں صاحب آر پہ کھڑی، رومی کشمیر نے بڑی پیاری ترجمانی کی تھی سی، میاں صاحب فرماندے نے ول تمہیں دی کوڑی ہوندی تے اثر ہوندا وچ بیاں، جیسے عمل کماون ماوا تے سویو کماون دھیاں، جیسے عمل ماں کمائے گی اور بیٹیوں میں کرے گی۔ جس باپ نے خود نماز دے نیڑے نہیں جانا تو پتر نو آکے کہ تجا بیٹا نماز پڑھیا، جس باپ نے خود قرآن دی تلاوت نہیں کرنی تے پتر نو سمجھے کہ قرآن دا قاری بن جائے۔ میرے دوست پتر نمازی ادوں بنے گا جدوں باپ بھی مسجد دی طرف جائے تے پتر دی بھی انگلی پکڑ کے نال مسجد دے وچ رہ جائے۔ جدوں باپ جائے گا انہوں پتہ ہوئے گا میرے پتر نو کہ میرا باپ مسجد دے وچ جا رہے ہیں، مینوں بھی مسجد دے وچ جانا چاہیے۔ الجنس یمیل الی الجنس، جنس اپنے جنس کی طرف مائل ہوندی۔ اس واسطے سانو اپنی بیٹیاں نو حضور دا دین سکھانا چاہیے۔ ناراض تے نہیں ہو گئے؟ اچھے بندے تے غصہ نہیں کرتے کہ اچھی بانن سبحان اللہ۔ میرے دوست کسے دی بیٹی نو اج اپنی بیٹی سمجھو، کسے دی بہن نو اج اپنی بہن سمجھو۔ اگر تسا کسے دی بیٹی دی عزت دا جنازہ کڈن واسطے تیار ہو، یہ نہ سمجھا جے کہ تہاڈی عزت بچ جائے گی، ادوں تک اکھ بند نہیں ہوئے گی جدوں تک تیریاں اکھاں دے سامنے تیری عزت دا جنازہ نہ نکل گیا۔ بنی اسرائیل دا ایک بندہ سی، بنی اسرائیل دا، اسی تے حضور دے غلام، ذوالکفل نامی، او دا کم کی سی سارا دن شراب پیندا، شراب پی کے رات نو کوئی نہ کوئی عورت اپنے بستر تے لے آتا۔ ایک رات جیڑی او عورت لے کے آیا
اس عورت دی انہیں 5 لاکھ روپیہ قیمت ادا کی تھی 2 گھنٹے آتی. جدوں وہ عورت سیج تے بیٹھی اس شراب دے نشے وچ دھند او دے قریب آیا. اس سیج تے بیٹھی عورت دی چیخ نکل گئی. اس بی بی نے آکھیا کہ میں ایفو جی ہے نہیں پر حالات مینوں تیرے اس بستر تے لے آئے. میرا اے فیل نہیں ہے لیکن حالات دی ماری تیرے اس بستر تے آ گئی. اس ویلے او ہے کہ شراب دے نشے وچ دھند سی لیکن او دے سر تے ہاتھ رکھ کے کہندا تو میری بہن ہے. سوچ کے سبحان اللہ. تو میری بہن ہے جا میں تینوں معاف کیتا. 5 لاکھ روپیہ جڑا دیتا سی فرض کہندا ہے او بھی تیرے کولوں نہیں لیندا تو واپس چلی جا. او چلی گئی. جدوں او چلی گئی نا تے اس ویلے رات نو او اپنے بستر تے لیٹیا ذوالکفل نامی بنی اسرائیل دا بندہ ہارٹ اٹیک ہویا تے او فوت ہو گیا. اللہ کریم نے فرشتیاں نو فرمایا فرشتیوں اے دے جنت دے مین گیٹ تے لکھ کے آؤ میں اے دے پچھلے سارے گناہ معاف کر چھوڑے نے. بنی اسرائیل دا بندہ گناہاں دی معافی منگے تے اتنی جلدی معافی مل جاندی ہے. وہ اسی تے حضور دے غلام ہیں جدے صدقے رب نے کائنات بنائی. جدو اسی اپنے گناہاں دی معافی منگاں گے کیا ساڈی بخشش نہیں ہو سکتی؟ میرے دوست سدا ایتھے ڈیرا نہیں لانا. اج یہ بابے جڑے بزرگ بیٹھے اج جنہ دی داڑھی دے بال سفید ہو گئے بھروٹے سفید ہو گئے کدی انہاں دی بھی جوانی ہوندی سی. اگر انہاں دی جوانی نہیں رہی تے رہنی میری تے تیری بھی کوئی نہیں. میاں صاحب آر پہ کھڑی نے سانو بڑے پیار دے نال سمجھایا. میاں صاحب آر پہ کھڑی فرماندے نے گئی جوانی تے آیا بڑھاپا تے صورت رنگ بٹایا رخصت منگی تے چٹیاں ڈیرا لایا. میاں صاحب فرماندے نے گئی جوانی آیا بڑھاپا تے جاگ پیاں سب پیڑا. ہن کس کم محمد بخشا سو فجوین ہریڑا. جوانی گزر جائے پھر لاکھ مربے کھاؤ دوبارہ جوانی نہیں آ سکتی. دوبارہ پھر موت کی طرف اٹھتے قدم نہیں. میرے دوست عرض کر رہا سا کہ اج ساڈا معاشرہ سانو تباہی کی طرف لے کے جا رہے ہیں. سانو زوال دی طرف لے کے جا رہے ہیں. سانو گناہاں دی طرف لے کے جا رہے ہیں. جیڑیاں بیٹیاں ہون تے مسلماناں دیاں تے جا کے بینر ہاتھ وچ پکڑ کے آکھن میرا جسم میری مرضی. میں کہنا چاہنا تیرا جسم تیری مرضی کدوں دا ہو گیا؟ جسم تے رب نے عطا کیتا سی تو آکھے میرا جسم میری مرضی. تیرا قصور نہیں. رب نے قرآن چ فیصلہ کر چھوڑے الخبیثات للخبیثین. پاک مرد پاک عورتاں واسطے. اے رب دے قرآن دا فیصلہ ہو چکا. لہذا اج اپنے گھراں وچ حضور دا دین نافذ کرو. اگر عورت ٹھیک ہو جائے تو پھر نسلاں سبر جاندیاں نے. حضرت خواجہ حسن بصری رحمت اللہ تعالی علیہ ولی کامل آپ فرماندے میں پہلے دنیا دار سا. میں غریباں وچ مال تقسیم کرتا سا. رب نے مینوں بڑا مال دیتا سی. ایک دن مال تقسیم کردیاں نا میں ایک عورت تے میرے نظر پہ گئی. میں انہوں دیکھ رہے ہیں. اس عورت نے آکھیا حسن بار بار مینوں کی دیکھ رہے ہیں؟ اس ویلے آکھیا کہ تیریاں خوبصورت اکھاں وچ میرا ڈب جان نو دل کردا ہے. انہیں آکھیا اچھا پھر اتنے ٹھہر جا. اور عورت اپنے گھر گئی. آپ فرماندے میں تھوڑی دیر انتظار کیتا. جدو تھوڑی دیر تو بعد واپس ایک خادمہ آئی
او دے کول ایک تش پلیٹ ہے جدے وچ اتے کپڑا پایا ہے. میں جدوں کپڑا ہٹایا دیکھیا تے او دیاں دوویں اکھاں اس پلیٹ دے اندر سن. او دے کول ایک پرچی سی, او دے اوتے لکھیا ہویا سی حسن میں او اکھاں اپنے نال رکھنا گوارا نہیں کردی جنہ اکھاں دی وجہ تو ایک مسلمان گناہ دے رستے تے ٹر پوے. میں او رکھا اپنے نال رکھنا بھی گوارا نہیں کرتا. فرماندے میں گھر آیا, ساری رات رو رو کے گزار دیتا. صبح دے وچ ہوئی تے میرے دل وچ خیال آیا کہ جاواں اس بی بی دے کول جدی وجہ تو مینوں توبہ دا خیال آیا, مینوں توبہ دی طرف میرا دل لگے ہے. جاواں تے صحیح جا کے او دے کولوں کوئی وصیت پوچھ کے آواں. فرماندے جدوں میں او دے کولوں وصیت پوچھن واسطے گیا نا تے او دا جنازہ جا رہا سی. لوگوں دا جنازہ اٹھا کے قبرستان دی طرف جا رہے سن. فرماندے میں روندا روندا واپس آیا. رات نوں جدوں بستر تے لیٹیا تے خواب وچ اس بی بی دی زیارت ہوئی. میں آکھیا اے اللہ دی نیک بندی کوئی مینوں وصیت کر. تو اس ویلے اس بی بی نے آکھیا بس صبح اٹھیا کر تے رب دا ذکر کریا کر, شام نوں سویا کر تے رب دا ذکر کریا کر, تے صبح شام توبہ استغفار کریا کر, یا حنان یا منان پڑھیا کر. میرے دوست خواجہ حسن بصری فرماندے اس بی بی دی وجہ تو رب نے توبہ نصیب فرمائی, میں رب دا ولی کامل بن گیا. اگر مسلمانہ دیاں بیٹیاں دی اکھاں وچ حیا آ جائے نا اس ویلے کئی مرد صبر جاندے نے, لیکن اگر عورتاں میرے دوست حیا تو دور ہو جاون, جدوں حیا ختم ہو جائے حضور نے فرمایا کہ الحیاء من الایمان, حیا ایمان دا حصہ ہے. بخاری شریف دی حدیث ہے, حیا نکل جائے ایمان نکل جاتا, ایمان نکل جائے حیا نکل جاتا. اذا فاتک الحیاء ففعل ما شئت. حضور فرماتے جدوں حیا فوت ہو جائے نا پھر انسان دے دل جو آوے او انسان کرتا رہ جائے. اس واسطے سانو اپنے گھراں وچ اسلامی قانون نافذ کرنا چاہیے. آخری وصیت بوٹا گجراتی دی تو گفتگو ختم ہے. محبت نہ دے سبحان اللہ. جڑے گفتگو سنن دے موڈ وچ او آکھو سبحان اللہ, او اونچی وانن سبحان اللہ. میرے دوست اج اگر انہاں بیٹیاں نو عزت ملی ہے نا اے میرے نبی دے دین دے صدقے نال ملی ہے. اج جڑیاں بیٹیاں سانو آکھن نا کہ سانو آزادی چاہیے تے آکھن علماء نے سانو قید کر چھوڑیا, علماء نے سانو برقع پوا چھوڑیا, علماء کہندے نے پردے دے وچ رہو, اے ساڈے واسطے قیدی ہے. اور میں کہنا چاہنا اے قیدی نہیں, اے تینوں دین نے عزتاں دتیاں, دین نے تینوں آزادی دیتی ہے. تینوں قید تو آزاد دین نے کیتے ہیں. حضور دی آمد تو پہلے تینا بیٹیاں نو زندہ دفن کیتا جاتا سی. حضور دی آمد تو پہلے انہاں بیٹیاں نو زندہ باپ گلا دبا کے مار دیندا سی. دین عزت دے ویس بیٹی نو اج ٹی وی تے بیٹھ کے دین دے خلاف بھونکے. میرے دوست اگر دین دے خلاف ایک گلاں کرے گی اے تے پتہ لگے گا نا بعد وچ کسی نے آکھیا سی آسن قبراں تے لکسن خبراں, پھر پتہ لگے گا کہ کیویں تو دین دیاں دھجیاں بغیریاں. میرے سرکار مدینہ دا غلام میلاد مصطفیٰ دے حوالے دے نال آکھیا گیا ہے. آؤ ایک گل ہور سن دے جاؤ میلاد مصطفیٰ دے حوالے دے نال. اج جیڑیاں بیٹیاں دین دے خلاف گلاں کردیاں عمل انہاں نوں سوچنا چاہیدا ہے سانو جو عزت ملی ہے او حضور دے دین دے صدقے نال ملی, او میرے نبی دی آمد دے صدقے دے نال ملی ہے. جدوں میرے سرکار مدینہ دے غلام ایک دفعہ حضور دی بارگاہ وچ ایک بندہ آیا آ کے عرض کردا ہے سونیا دعا کرو اللہ کریم مینوں معاف فرما دے. میرے نبی نے فرمایا کس گناہ دی معافی منگدا ہے؟ عرض کردا ہے سونیا میں اپنی بیٹی نو پانی والے کنویں میں سٹ کے مارے آئے. جدوں میں اپنی بیٹی نو پانی والے کنویں دے وچ دھکا دتا میری بیٹی گوتا کھا کے جدوں اُتے آئی ہے او دے منہ دے وچوں جڑے الفاظ نکلے سن میری بیٹی کہندی سی یا ابتا ہو اے میرے ابا میں تیری بیٹیاں مینوں بچا لے. میرے سرکار سندے جاندے نے نالے اکھاں دے وچوں آنسو جاری نے. اسی طرح دہیا قلبی جیسا انسان حضور دی بارگاہ وچ آیا میرے نبی دی بارگاہ جا کے عرض کردا ہے سونیا دعا کرو اللہ کریم میرے گناہاں نوں معاف فرما دے. میرے نبی نے فرمایا کیڑا گناہ کیتا ہے؟ عرض کردا ہے سونیا میں اپنی 7 بیٹیاں نوں زندہ مارے آئے, اپنے قبیلے دیاں 70 بیٹیاں نوں مروایا ہے. میرے نبی نے فرمایا کہ تینوں توبہ
دا خیال آیا عرض کردہ سونے اچھے بیٹیاں ماریاں میرے دل تے دماغ تے کوئی اثر نہیں ہویا جدو ستویں بیٹی ماری حضور نے تے میرا اندروں دل ہی ہلا کے رکھ دیتا ہے میرے نبی نے کہانی سنی اسے لے کہندا ہے حضور جدو ستویں بیٹی میری بیوی دے شکم دے اندر آئی اسے لے میں تجارت واسطے گیا اپنی بیوی نو کچھ درہم و دینار پیسے دیتے نے میں اپنی بیوی نو آکھیا اگر بیٹا جم پوے تے خوشیاں مناویں غریباں وچ مٹھائیاں تقسیم کر دیویں اگر بیٹی جم پوے تے ایویں ماری جاوے پہلے میں مار چھوڑیاں نے حضور جدو 2-4 مہینیاں تو بعد واپس آیا وا مینوں اپنے صحن دے اندر آنگن دے اندر ایک بیٹی نظر آئی ہے جدو میں بیٹی دیکھی میں اپنی بیوی نو آکھیا چل چھری لے کے آ مینوں اپنے ہتھاں دے نال ذبح کر دینا وا اس ویلے میرے سامنے ہاتھ جوڑ کے کھڑی ہو گئی ہے عرض کر دی ہے میرے سر دے تاج ہے اے میری آخری بیٹی ہے اینو نہ ماری پہلے 6 مار چھوڑیاں نے میں قبیلے وچ بے اولاد اچھی نہیں لگ دی اے میرے بڑھاپے دا سہارا بن جائے گی آقا انہیں مینوں ایسیاں گلاں کیتیاں مینوں اپنی بیٹی دے پیار آ گیا میں سوچیا جدوں تک زندہ رہاں گا بیٹی نو مرن نہیں دیواں گا آقا جی میں اپنی بیٹی دے نال بڑا پیار کردا پیا وا 5 سال عمر ہو گئی میری بیٹی دی جدوں میں گھروں جا کے باہر جانا واپس آنا آ کے دروازہ کھٹکھٹانا سا میری بیٹی آ کے بڑے پیار دے نال دروازہ کھول دیے جدوں جا کے بستر تے لیٹ جانا وا اس ویلے آ کے اپنے چھوٹے چھوٹے ہتھاں دے نال میرے پیراں نو دباندی سی آقا جی او دے ہتھاں وچ اتنی طاقت نہیں سی لیکن جتنے پیار دے نال دباندی سی میری ساری تھکاوٹ دور ہو جاندی سی آقا جی بڑا پیار کر رہی ہے میری بیٹی 5 سالاں تو بعد جدو ایک دن میں بازار گیا ایک ظالم نے میرا گریبان پکڑ کے آکھیا ہے تو بغیرت ہو گیا ہے تیرے گھر دے اندر بیٹی بڑی ہو گئی ہے کسے نال نکل جائے گی تیری عزت دا جنازہ نکل جائے گا آقا نے مینوں ایسیاں گلاں کیتیاں میں گھر گیا جا کے بیٹی نو اٹھا کے جدو جاون لگیا میری بیوی پوچھ دی ہے کتھے جا رہے ہیں اس ویلے میں آکھیا میں تیرے بھائیاں ول جا رہے ہاں اے دے مامواں ول جا رہے ہاں جدو میں اپنی بیوی دے نال جھوٹ بول کے باہر آیا ایک دوست دے گھر گیا تو اوزارے قبر چکے قبر کھودن والے اوزار چکے جدو میں جنگل دی طرف بیٹی نو لے کے گیا میری بیٹی پوچھ دی ابو جی ادھر تے میرے ماموں دا گھر کوئی نہیں میں اپنی بیٹی دے نال جھوٹ بولدا اونوں جنگل دے وچ لے گیا ایک جگہ تے میں بیٹی نو بٹھا دیتا ہے میں اودی قبر کھود رہا وا آقا جی میری بیٹی آ کے اپنی چادر دے پلو دے نال میرا پسینہ صاف کر دیے کہندی ابو جی بیٹھ جاؤ تساں تھک گئے ہو بیٹھ جاؤ تواڈے چہرے تے پسینہ آ گیا ہے تواڈے چہرے تے قبر دی مٹی آ رہی ہے اس بیچاری نو اے تے نہیں سی پتا کہ اے مینوں دباون دی کوشش کیتی جا رہی ہے اے مینوں دفناون دی کوشش کیتی جا رہی ہے آخرکار او کہندا ہے حضور میں اپنی بیٹی نو بٹھا دیتا جدو بیٹی نو بٹھایا میں پھر او دی قبر کھودنی شروع کر دیتی جدو او دے قد تو گہرا گڈا تیار ہو گیا آقا میں اپنی بیٹی دے بالا تو پکڑ کے بیٹی نو کھڈے دے وچ سٹیا ہے اوتے مٹی پا رہا میری بیٹی دیاں چیخاں نکل گئیاں میری بیٹی کہندی ابو جی میرا دم گھٹدا ہے ابو جی میرا ساہ گھٹ رہا ہے مینوں کیوں مار دے پئے ہو جدو او بیٹی پکار کے کہندی ہے او در ترجمہ کیتا رومی کشمیر نے کہ دھیاں لئی پردیس وے بابل تے پترا لئی جاگیرا چپ رہنا تے کچھ نہ کہنا اے دھیاں دیاں تقدیرا آقا جی میری بیٹی میں نو پکار دیئے لیکن میں نہیں سنی ہو دی جدوں بار بار پکار رہی ہے میں سوچا کہ زبان بند کر دیوا آقا جی میں ایک بڑا سارا پتھر اٹھایا پتھر اٹھا کے میں اپنی بیٹی دے سر دے وچ مارے آئے میری بیٹی دے سر دے وچ خون دا فوارا نکل کے میرے کپڑیاں تے آیا میری بیٹی قبر دے وچ تڑپن لگ پیندی ہے آقا میں تڑپتی بیٹی دی قبر تے مٹی پا کے آ گیا وا اج کئی راتاں بیت گئیاں نے کئی
کئی دن گزر گئے نے آقا جدوں جا کے بستر تے لیٹدا واں میری بیٹی خواب چا کے میرا دامن پکڑ لیندی ہے کہندی ہے ظالم بابا بول تے صحیح مینوں کیوں مارے آئی ابا میرا جرم کی سی میں تے کدی تیرے اگے اچا بھی نہیں سا بولی میرے دوستو سے لیو بیٹی کہندی ہے ابو جدوں قیامت دا دن ہوئے گا اللہ کریم دی عدالت ہوئے گی سیدہ فاطمہ زہرا پاک دے بابا دی وکالت ہوئے گی اس ویلے میں تیری شکایت لاواں گی آقا جی جدوں دا سنیا مینوں نیند نہیں آندی میرے نبی نے کہانی سنی تے حضور دی رو رو کے داڑھی تر ہو گئی ہے میرے سرکار فرماندے نے وعدہ کر اج تو بعد بیٹیاں نہیں مارے گا وعدہ کرائی تو بادھیاں نہیں مارے گا میرے نبی نے فرمایا جنہوں رب نے ایک بیٹی دیتی دو دیتی تین جنیاں رب نو پسند آئیاں رب نے بیٹیاں دیتیاں انہیں او دی اچھی پرورش کی تھی انہوں اچھا دین پڑھایا رخصتی کر دیتی نکاح پڑھا کے ٹور دیتا وہ جنت دے وچ کلا نہیں جائے گا اے تو انگلا جے جڑیاں ہوئیاں نے اے محمد دے موڈے نال موڈا جوڑ کے جنت وچ داخل ہو جائے گا میرے دوست تینوں حضور دا دین عزت دے وے تے تو آکے سانو پردہ سانو علماء قید کر رہے سانو دین قید کر رہے میں کہنا چاہنا تیری نجات اے ٹی وی تے بیٹھن والیاں کنجریاں دے طریقے وچ نہیں ہے یہ تو صحیح مانے سیدہ فاطمہ زہرا دی خادمہ بن جائیں گی تیری دنیا بھی سمر جائے گی تیری آخرت بھی سمر جائے گی اور اج دی محفل تو فائدہ اٹھان دے یہ بھی سن دے جاؤ کہ جس طرح آج اسی محفل دے اندر بیٹھے ہیں ایویں اپنیاں پیشانیاں دے نال اساں رب دے گھر نوں بھی آباد کریے جدوں رب دا گھر آباد ہو گیا سمجھی پھر سادہ گھر بھی آباد ہو گیا اور قرآن دی تلاوت کریے میرے نبی نے فرمایا سی جن نے قرآن دی زیارت کی تھی انہیں میں محمد دی زیارت کی تھی اپنے چہرے تے حضور دی سنت سجائی حضور نے فرمایا من تمسک بسنتی اندہ فساد امتی فلہ اجر میات شہید حضور نے فرمایا جدو میری امت دے جو فساد برپا ہو جائے گا جڑا میری ایک سنت نو زندہ کرے گا رب انہوں سو شہیدان دا ثواب عطا فرما دے اپنے ماں باپ دی عزت کریے ماں باپ دا چہرہ تکنا عبادت ہے چھوٹیاں دے نال پیار کریے آخری وصیت موٹا گجراتی دی آپ نے بڑے پیار دے نال سمجھایا ذرا اچھی آوازاں کہہ دو سبحان اللہ اگر آواز ڈگلی ہوئی تو میں تقریر دوبارہ شروع کر دینی ہے اور اچھی آوازاں سبحان اللہ آپ فرماندے نے جنج ہنجواں دیاں ٹکی ویڑے اندر رو دیاں ہون تیاریاں نے جڑے نین سیتک دے میاں دن راتی اج اونا بھی باریاں ماریاں نے جڑے کہندے سی مران گے نال تیرے اج اونا بھی بازیاں ہاریاں نے جدوں باغ وچ خزانے میاں وال کھولے پنچھی اڑ گئے مار اڈاریاں نے پھر چکی پا پوشاک سی کرو چلی جتھے عمراں بیٹھ گزاریاں نے کنڈ چک کے پچھلیا پھر سائیاں راتاں پچھلیاں کیویں گزاریاں نے پھر ٹر پہ سنجے گھر نو چپ کر کے باجاں جدوں پیا نے ماریاں نے رل کے ماپیاں نال میاں ویر روول نالے رون سہیلیاں ساریاں نے پھر کھاتے کھول کے بیٹھ گئے عملہ دے گلاں پچھیاں پچھلیاں ساریاں نے کولا والیاں وسنے نصیب ہویا ڈب مویاں جو کالا ہاریاں نے ڈب مویاں جو کالا ہاریاں نے پھر جنج ٹھک گئی عمل برات والی ختم ہویا سب انتظاریاں نے سیرا پاپ
بخشدا مکھڑے تے پھرائیاں نبی دیاں واریاں نے نبی آکھیا امتی اے ہے میرا گلاں مکیاں پچھلیاں ساریاں نے محمد بھوٹیا چوٹھائی جگ سارا کملی والے دیاں سچیاں یاریاں نے اللہ کریم دی پاک بارگاہ وچ دعا ہے مالک میری تہاڈی حاضری قبول فرمائے محفل سجان والے محفل نچان والے اللہ کریم سب دے ہر جائز نیک دلی مقاصد پورے فرمائے اب جس کا جی چاہے وہی پائے روشنی ہم نے تو دل جلا کے سر عام رکھ دیا آخر دعوانا ان الحمدللہ رب العالمین